صلوات دا پڑھن عظیم عبادت ہے، تکلیف کرو سارے مل کے صلوات پڑھو۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام آواز بلند چھو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری قرار، ابو تراب، حسنین دا بابا، کعبہ دا کعبہ، بطول دا شوہر، اللہ دا خانزاد، نبی دا داماد، مرتضی مشکل کشا، میرے مولا علی دا نام آواز بلند چھو، نعرہ حیدری، صلواتی کا پڑھو بابا سے بلند لا۔ گھرے وطن بانی آبانی دی حیثیت حاضری ہے، کوئی لمبی چوڑی حاضری نہیں، فقط بزرگاں تو دعا گنن دے کیتے چند منٹ پڑھنا چاہنا۔ کوئی وکھرے مانن علی دیاں دیاں کو جناب عباس تے، تھوڑے بندیاں ہیں کیتی ہے، اج اون دی غربت سنواونا چاہنا، جیندے سہارے علی دیاں دیاں نانے دا وسطہ مدینہ چھوڑ ہے۔ 28 رجب علی دیاں دیاں نانے دا وسطہ مدینہ چھوڑا، 2 محرم نو کربلا پہنچے، 6 مہینہ دا سفر بندا ہے۔ اج دین دی قسمی 6 مہینہ دے سفر دے وچ کوئی پردادار بی بی پریشان تھی ویا نا، علی دی دھی کو لا کے مونڈے تے ہاتھ رکھیا کیا پریشان نہ تھی، وہ میرا غازی میرے نال ہے، میرا المالا میرے نال ہے۔ 9ویں دفعہ حسین دی زخمی کرنا آلے دی چاچے عباس تے خیمیاں کھڑی، میرے سامنے ڈھیر سارے بزرگ بیٹھے ہو، 70 سمجھا کے آکھا حسین بادشاہ دیو دھیے جڑی شام دے زندان چ سجاد دے گل بھئی پا کیا کیا سجاد میں کو جھکی جھا دفن کریں، میں کو شام دے گرمی کھا گئی ہے، بلا انہیں ہے بس ہے کر چھڑے ہے تے کوئی زور نہیں لگتا۔ چاچی اماں چاچا نہیں آیا، نہ میری دھی جا تیرا چاچا نہیں آیا، جڑا تورا چاچا آگی آسا تورے خیمے ٹورا سوں، ہمیشہ نوکر ٹورا نن سردار نہیں، لیکن میرے علیہ پاس لفظ آکھنا چاہنا، پیالہ زمین تیرا کے حسین دی 4 سالن دی آدھی چاچی اماں وس نال کوئی نہیں آندہ، مجبوریاں نال ہر کوئی ٹورا آندہ ہے۔ اجا باندھی ودی آئی، انہوں علی دا شیر آیا ہے، میرے لکھا ہے اس طریقے نال بتریجی کوہان نہ لائے، میری دھی تو جو آدھی پانی گھننا تیرا بابا اجازت نہیں دیندہ، آدھی چاچا تسے بھرا دی تسی بھین سمجھ کے ایک گھٹ پانی دا لفظ آکھنا چاہنا، لفظ دی قدر کریں دے وی لفظ دی قدر ضرور کر چھڑے، ذکر دی قسمیں عباس دی آواز پیاں دی میری دھی جڑے پہلے گئن انہاں دے وسیلے ہن، میرا وسیلہ کوئی نہیں، غازی آدھے جڑے پہلے گئے انہوں دے وسیلے ہن، میرا وسیلہ کوئی نہیں، چاچے دے گل بھئی پا کیا دے جے پانی گھنا میں تا وسیلہ میں معصومہ بڑھ دیا، صدقے کربلا دے راضی ہونے جے پانی گھنا میں وسیلہ میں معصومہ بڑھ دیا۔ اے ممبر حسین تے میرا ہاتھی وے پورے مضمون دی 70 واسطے محنت کر آیا، ہاں تیرے واسطی گل نہیں مگر ہے اتنی کرے نادلہ مومن تری ہے دی آواز سن گنے، عباس آدھے جے وسیلہ تو بڑھ دیئے، اے کربلا دا محرم جمعہ دا دی، میں ہاں علی دا پتر تمہیں حسین دی دھی، میں عباس تیرے نال وعدہ پیا کردہ، جے وسیلہ تو بڑھ دیئے میں وعدہ کردہ، ود پانی آیا تا میں آساں، آوازاں دیئے پانی نہ آیا، مشکاسی علماسی علمال کوئی نہیں آوڑا، واہ بھائی واہ، واہ بھائی واہ، مرحبا علی دیاں دیاں راضی ہونے، مشکاسی علماسی علمال کوئی نہیں آوڑا، مکمل تیار کرا کے ساریاں 17 چھڑیں دا پیا، پیو دے کولا کھڑی، حسین بادشاہ دی نگاہ پہ شبیر تو مٹی چھٹ گئی ہے، سیدہ دے معصومہ کن نہیں، بابا اجازت کہندی چاچے دی کن بھیجیں دی میدان، کیوں بھیجیں دی میرا اصغر پیاس تھی وجہ تو مرا ڈالا ہے، سیدہ دے معصومہ بھرا پیار رہی، آوازاں دی ہاں بابا بھرا پیارے نہیں ہوندے، سیدہ دے معصومہ اللہ دے نا تے دسا 6 مہینہ دا جا 32 سال اللہ، آوازاں دی بابا بھرا بھویں ایک دیہاڑ دا ہوئے بھرا تا پیارا ہوندہ ہے،
دھی کو آن نہ لا کیا دے مسومہ سوچ کے ٹورے تیرا پینگے جے میرا جرنائے دے تیرا ماں کو ماں نہیں سد سنگدہ میری کمر دا زور پھرائے صدقے کربلا لے راضی ہونے سیدہ دے عباس بس آخری سطر وین شروع سیدہ دے عباس تو میرو دھی ٹور کے گھینا ہے تے کو خالی نہ ولیندہ اگے میں خالی ولی ماں دا پترا سیدہ دے غازی تے کو خالی نہ ولیندہ اگے میں خالی ولی ماں دا پترا میرے سامنے میرے بزرگ بیٹھیو میری گل دی تائید کرے سو جدہ بھی مولا عباس جلالی چووے آنا مولا عباس دی آنکھاں سرخ ہو ویندی ہن ذکر دی قسم اجازت ملی تے غازی دی آنکھاں سرخ شبیر دی نگاہ پہ سیدہ دے غازی جنگ تے جڑ گئی ہے آدھے ہاں مولا جنگ نہ کرے سونو اکبر زین تو لہائے قاسم دی لاش تے گھوڑے بھجائے سیدہ دے غازی منع نہیں کردہ ون جتنا دل آدھے کربلا دے میدان چ لڑ سیدہ دے غازی ہکا گل ذہن چ رکھیں جتنا تائیں کربلا دے میدان لڑنے نہ انہ دے بدلے علی دیاں دیاں شام دے وڑنا سیدہ دے غازی سوچ کے لڑے شام دے ویدیاں تائیں میریاں شریف بھیڑا بدلے دے سنگنا مرحبا مرحبا کربلا لے راضی ہونے بس میدان پہنچا حسین بادشاہ ٹبے تے کھڑ کے غازی دی جنگ پیا دے دا نال 4 سالن دی دھی کھڑی ہے پہلا وینے اتنی اچھی ہے چے کرے نال اللہ مومن توڑی ہے دی آواز سن گنے او ویلے کمر کو نبی کھڑائی دریا دولے دا کھڑیا دے چلوی پانی بھرنا لا تو آدھے اٹھا دیا مارا پکڑا نالا تو آدھے پردے جوڑا نالا تو آدھے خیمے لاوڑا لا آجاؤ کھوڑا لاندہ بھلا انہیں ہے واسے ہے کر چھڑے آزادار جی بابا نوکر سے نوکر آواز آنی بابا میں کچھا میں چاچا دے دیا سیدہ دے میری دی میں تے کچھا میں گڑسے سے ہاں بابا دسے سا حسین دی کو حتا دے بلند کیتا ہے میں کو ذکر دی قسمیں جڑا معصومہ دی تے ایک نا دو نین ہار کوئی بتا دے مارا ایدیاں بھیڑی نالین ہار کوئی بتا دے مارا اے علی دیا دیا دماڑے واہ بھائی واہ واہ بھائی واہ دیا علی دیا راضی ہو رہے ہار کوئی بتا دے مارو جدہ گھوڑے تو لتا وال جنگ مگویسی جنازہ دارہ کو میڈیا پہلیاں 17 یادن پہلے تپیو دنال وعدہ کیتا ہے سجڑی حالت جمرہ چاچا ہو یاد گڑ سے سا جدہ میدان جمارو مارو دی آواز سنیے دوا تو پیو گوڑی سی نسایا سار تو چادر لائی میدان دو اشارہ کر گیا دیے پاڑی نہیں دے دے دوالا آدھے پاڑی نہیں دے دے دوالا میرے بابے دی کمار دروڑ گئی ہے آدھے میرا بھرا مردے تمارو نے میرا بابا غریب بچا لبان دھیا لی دیا راضی ہوئے توڑا بیڑا آباد ہوئے بڑی منظور مجلس ہر ازادار دی اک دوزو پیا تھیندے اے ممبر حسین تے میرا ہاتھ میں توڑے مزاج تم واقف ہاں تو سن سخت نالو اشارے دی زیادہ قدر کریں دے آج وطن دی دھردی دے میں کی اشارہ کرنا چاہنا جے مومن دی نگاہ میرے آلے پاس بی بی دے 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 ایک بے حیاوار کیتا ہے میرے مولا غازی دیوال بیان دیے وانیا سگر دیویل بھائی حرامی وار کیتا ہے میرے مولا دا کھبا بازو قلم تھی ہے عباس دیوال بیان دیے وانیا معصومان دیویل اور جوان میں جدا چاچے بازو قلم تھی جدی ٹیل وادو پیو دے ہتھا دو لہڑ لگ پئیے اگل مار گیا دیے بابا میں کولا میرے چاچے دی مدد کو بنے آجے میرے چاچے دے بازو قلم پتی دے میرا علمان حسرد
یا سینے تے گھنو جدہاد غازی دی امانت ہے جی بابا میں نو کرا جتنے ازادار وین کر کروں دے تے ہائے کریں دے پایو اوئی تھئی وین پڑھ دے ران دے این ہاتھ کلم تھی گئے او جدہ غازی دے او تروٹ مان گئی شرفا دا سر رکھ روا اور دی گردن دے اور یہ غازی والا والیادہ غازی یاد ہے میں کو پاسے بھلونے دھیا لی دی راضی ہوئے تو بیڑا آباد ہوئے بڑی منظور مجلس سے ہر ازادار دی اکھ وضو پیا ہوندہ ہے اگر اجازت دو ایک لکھا کر کے وین سنے دا درجات بلند ہوئے باب صابر حسین شاہ بھی اللہ لے دے او پردے ران دے ہیں امام ہوندہ ہے جدہ بھرا دیگا سنیے اکبر دے باب سر تو امام اللہ ہے تے کمار دے نال بدھا ہے ٹور دے دے وال جھن پوندہ ہے دریا دے پاسے بھئی ودا گیا دان دے میں تو دور نواجا او نا ڈور سکدا او تروٹ کمار گرے بدی گئی ہے سیادہ دے میں جیدانا او میرا چان غازی او میری لاش صدے بھلاونے بابا کربلا لے راضی ہونے میرے حصے دی مکان ہو گئی ہے جتنے ازادار وین کر کروں دیتے ہائے کریں دے پایو ہائے عباس کر کے جھڑ پون دے یا علی کر کے اٹھ کھڑ دے آدھے غازی جواب دے ہون میں غریب آدھے غازی جواب دے میری کمار دروٹ گئی ہے مرڑ کھائے جتنے بھیرا والے بھیرا بیٹھے والا توارے بھیرا واندے جوڑ سلامت رکھے حق لا ودا مرندہ حق لا ودا مرندہ عباس کٹویا بازو حسین دے قدمہ چاہ لگئے شبیر غازی دا بازو چاہیا ہاتھ نہ لایا عباس تی لاش تے آ بیٹھا ہے سار جم کے بیٹھا دے دس دور او سوارا دا ہاتھ پاکے کیوے لتھا ہوئے او میرا چن غازی او ڈوے بازو کھلا مکھرا کے ذرا ہتھاں دی زیارت کرو جڑے غازی دے نہ کرو تیکھوں عباس واسطہ آیا جدہ میں وین پڑھائی وا سار دیکھی نہ ویا غازی دا سار تڑپائے تے رو رو کے آواز آدھی ہے پہلے سار جھڑیا ہے او دانے نو کردہ او والا پاس گیا بے لڑکا بے مکبہ بے یار بابا سے بلند صلوات ان جناب دے سامنے انتہائی واجب الاحترام شہنشاہ فضیل و مسیح پہل مسیح کمر عباس کلو دپڑے رحمت بعد انتہائی